علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ دو بچے، دو فادر۔ ایہہ ایدھر منگیا، ایہہ ایدھر منگیا۔ وٹہ سٹہ۔ ایہہ پہلے ماڑے سی، ایہہ وی ماڑے سی۔ ایہہ بچی تے بچہ پڑھ گئے نیں۔ ایہہ بچی تے بچہ ایہناں نے پڑھائے نہیں۔ بچپن چ منگنیاں ہوئیاں نیں۔ ایہدی ایدھر ہوئی آ منگنی، ایدھر گھر۔ ایہدی ایہناں نال ہوئی سی۔ ہن اوہ پڑھ گیا، اوہ کہندا جی میں نہیں کرنا کیونکہ بچی ایہناں نے پڑھائی نہیں۔ اوہ کہندا مینوں تے ٹھیک آ، لیکن اوہ کہندے اسیں اوہ وی نہیں کرنا کیونکہ ساڈی بچی وی پڑھی آ۔ منگنی آ بچپن دی۔ اگوں دسو جی کی گل۔ بیسک بات کرنے کا مقصد یہ ہے کہ بچپن میں ہو جاتی ہے غلطی۔ یہ میرا چھوٹا بھائی ہے، تو ابو جان نے ضد کی تھی کہ رشتے داری یہیں پہ ہونی چاہیے، تو میں نے اپنے بیٹے پہ بہت زیادہ سٹرگل کیا ہے۔ اب الحمدللہ روپیہ ہے، پیسہ ہے، میں تو یہ کہتا ہوں کہ یہ پیسے لے اور یہ رشتے کو یہیں پہ ختم کر دے، کیونکہ میرا بچہ نہیں مان رہا۔ میرے بچے کی جو خوشی ہے، میری بیٹی کی جو خوشی ہے۔ ایہہ کرایا کیہنے سی رشتے؟ میرے ابو جان نے۔ تہاڈے ابے نے؟ جی۔ اوہ جیہڑے اک پرانا سٹائل ہوندا بئی میں تیری کڑی ایدھر منگ آیا، بئی تیرا منڈا میں اودھر منگ تا ای بئی۔ ٹھیک۔ نہ پچھنا نہ گچھنا تے سیان پتا کر کے آپ مر جانا۔ بالکل۔ اگلیاں نوں یس، یس۔ ہاتھی دے گوڈے نال بنھ جانا ساری زندگی۔ کیونکہ ان لوگوں کو سینس نہیں ہے۔ میرا بھائی ہے، میں اس کو یہ بھی کہتا ہوں کہ کسی کو بھائی مت کہا کرو کسی کے سامنے۔ ہن تہانوں پرابلم کی ہے ایدھر ویاہ کرن چ؟ پرابلم یہ ہے کہ میرے بیٹے نے ماشاءاللہ ایم کام کیا ہے۔ میں آکسفورڈ سے ایم کام کیا ہے۔ آکسفورڈ سے؟ جی۔ آکسفورڈ سے ایم کام کیا ہے۔ میری بیٹی ماشاءاللہ ٹینس سٹار ہے، ٹینس کھیلتی ہے، اس کا ورلڈ میں نام ہے ایک۔ ان کے پاس کیا ہے؟ یہ ہماری برابری کر رہے ہیں۔ کیوں بھائی؟ میرا بھائی ہے۔ بچیاں نوں پڑھایا لکھایا کیوں نہیں؟ گل ایہہ جی بھا جی، میں ویکھو جی محنت مزدوری کیتی ساری زندگی۔ ایہناں محنت مزدوریاں دی وجہ توں میں اپنے بچے جیہڑے آ اوہ گھر بٹھائے، میں ایہناں نوں وی محنت مزدوری تے لایا۔ دھی میری نے اج تیکر بوہے منہ نہیں باہر کڈھیا ہیگا۔ اساں غیرت مند لوک آں، اساں نہیں کڑیاں باہر کڈھدے ہیگے، اسیں نہیں بھیجدے باہر۔ تو ہم بےغیرت ہیں، ہم بےغیرت ہیں۔ ہاں، اوہ بےغیرت نیں جنہاں نے پڑھا لئے جیہڑے بچے۔ کڑی باہر کڈھن دا تعلق نہیں ہیگا۔ کڑی نوں ساریاں پڑھائی جیہڑی آ اوہ تے ہونی چاہیدی نا۔ ایہہ تسیں اوہنوں سکولے چھڈ کے آؤ، کالج چھڈ کے آؤ، دوپہر نوں لے کے آؤ، ایہہ تے کوئی گل نہیں۔ نہیں جی، ایہہ گل ہے وا۔ ویکھو جی، ساڈی غیرت نہیں گوارا کردی۔ پنڈ تھاں دے اسیں رہن والے ساں، ابے ساڈے نے ایہہ اودوں دا اوہ منگنی کیتی۔ اوہ جیہڑا پرلا وا، اوہ ویکھو جیہڑا ہن پتا نہیں کالا علم کر کے پھرن ڈیا وا۔ خبردار، خبردار، میرے بیٹے کے متعلق کوئی بات کی۔ چاند کا ٹکڑا ہے، چاند کا ٹکڑا۔ ہیں جی؟ چاند کا ٹکڑا ہے میرا بیٹا۔ Mind your language. ایہہ جدوں ایہہ ٹائر نوں سوٹی نال مار مار کے کھیڈدا ہوندا سی، اودوں میرے پیو نے۔ اودوں تسیں دوویں اکو حساب سی تہاڈا؟ اکو ہی حساب سی ساڈا۔ جدوں تہاڈے پیو نے ایہہ کیتا۔ ہاں جی۔ تے اودوں تسیں دوویں سیم سی۔ ہاں جی۔ ہن اس توں بعد ایہہ پڑھ لکھ گئے نیں۔ پڑھ لکھ کی گئے نیں جی، بس ایویں ای ماڑے ماڑے نال بول لیندا۔ تے ہن ناں کون کر رہیا؟ ایدھروں ناں ہو رہی؟ جی۔ تسیں کہہ رہے ہو؟ جی، ہماری برابری نہیں ہے، بالکل ہماری برابری نہیں ہے۔ بے شک یہ میرا بھائی ہے، لیکن ہماری حیثیت کے مطابق نہیں ہے یہ۔ تسیں اکو پیو دے پتر ہو دوویں؟ ہاں جی، اکو پیو دے۔ کون ہو تسیں، کون ہوندے ہو؟ ماچھی ہونے جی اسیں۔ ماچھی؟ ہاں جی۔ ایہہ ذات آ، برادری؟ ہاں جی۔ تسیں وی؟ نہیں، ہم مغل ہیں۔ تسیں اکو پیو دے پتر ہو؟ ایہو ای تے رولا وا۔ اکو پیو دے پتر، اوہ ہور برادری، توں ہور۔ تسیں برادری ماں لو گن رہے ہو؟ تہاڈے پیو نے دو ویاہ کیتے سی؟ بھا جی، برادری اکو ای آ، ایہہ برادری بدل گیا وا۔ خبردار، برادری بدل گیا، مغل برادری سے۔ اچھا، پڑھ لکھ کے؟ ہاں جی۔ پڑھ لکھ کے نہیں۔ پیسہ آ گیا۔ پیسہ آ گیا وا۔ ہم جدی پشتی مغل ہیں۔ ماچھی توں مغل۔ اچھا، یعنی میم اوہی رکھی، اگوں بدل لیا۔ ہاں جی۔ ماچھی سے نہیں، شروع سے مغل ہیں ہم۔ اچھا۔ شروع سے مغل ہیں۔ ہمارے مے فیئر میں فلیٹس ہیں ان کی، وہی شاپر ٹاؤن میں وہی جھگی ہے۔ میں کیا کر رہے ہیں یہ؟ کیا کر رہے ہیں؟ منجی اتے منجی، تھلے بچے اتے امی، یہ کیا ہے؟ ہمارے بیڈ ہے، ہمارا ڈرائنگ روم ہے۔ تسیں ایہہ دسو، تہاڈے باپ نے گل کیتی اے، اوہ گل تسیں نبھاؤنی اے کہ نہیں؟ میں یہ کہہ رہا ہوں کہ نہیں، I don't like. میں یہ کلچر تسیں مکر گئے۔ نہیں پسند کرتا۔ میں یہ کہتا ہوں، میں پیسے دینے کے لیے تیار ہوں، میں پیسے دے رہا ہوں۔ کاہدے؟ یہ اپنی بیٹی کی شادی کرے، 4 لاکھ، 5 لاکھ، جتنے پیسے بنتے ہیں، میں چیک بک دے دیتا ہوں، لیکن میرا بیٹا تہانوں کی پرابلم آ بئی تسیں ایدھر ہی کرنی اے؟ ساڈے پیو نے جدوں زبان دے دتی، اسیں اپنے پیو دی زبان تے سر لوا سکنے آں۔ پر اسیں ہن گل نئیں بدل سکدے۔ توں دس بئی بیٹا۔ میری جی منگنی ہوئی اے ایدھر۔ ایدھر؟ ہاں جی، نال۔ ایہہ میرے چاچا جی وی۔ اوہ مکر گئے نیں ہن۔ میں تے نئیں نا مکرے۔ ہم نہیں مانتے، اس کلچر کو نہیں مانتے۔ بچپن میں یہ بھی چھوٹا تھا، وہ بھی چھوٹا تھا، بچے بھی چھوٹے تھے، پڑھے لکھے نہیں تھے۔ اودوں کیوں پیو دی منی فیر؟ شعور نہیں تھا نا ہمیں۔ اودوں تسیں چنگے بھلے سی، جوان بچیاں والے سی، شعور نہیں تھا۔ ان کو شعور نہیں تھا، تہانوں ہے سی شعور۔ تو اب ان کو شعور آ گیا، یہ پڑھ لکھ کے انہوں نے اپنے بچوں کو پڑھایا کیوں نہیں؟ کنہوں نے؟ انہوں نے کیوں نہیں پڑھایا؟ اوہ تسیں اکٹھے رہندے سی اینے سال، تہانوں کیہڑا اج پتا لگا؟ توں اوہنوں کہندا بئی پڑھا۔ میں نے کہا تھا اس کو۔ توں بچے پڑھائے، ایڈا کاہدی تینوں اگ لگی اے؟ توں کم از کم 12، 14 تے پڑھا لیندا، توں پڑھیا کیوں نئیں اوئے؟ میں پڑھیا جی۔ کی؟ میں پڑھیا، میں مڈل کلاس۔ مڈل کلاس توں گانہہ ہن کی پڑھ؟ ہاں جی۔ کون نوکری دے گا؟ مڈل کلاس کو کون نوکری دے گا؟ تسیں ایداں کرو نا، تسیں ماشاءاللہ اللہ نے تہانوں دتا، تسیں اوہناں نوں سانبھ لینا، کوئی کم شم کرا دینا۔ نہیں، نہیں، نہیں۔ دوواں نوں کوئی آفس کوئی پا دینا۔ لیکن میری بیٹی کو نہیں پسند۔ میری بیٹی ایک ٹینس سٹار ہے۔ ٹینس، اوہ گیم ٹینس؟ ہاں جی، ٹینس کھیلتی ہے وہ۔ اوہ جیہڑا فراک جیہا پا کے تے اوہ۔ ہاں جی، ورلڈ میں نام ہے اس کا۔ US open champion شپ جیت کے آئی ہے وہ، ورلڈ لیول پہ اس کا نام ہے۔ اوپن چیمپیئن اے۔ آہ ہن گلاں سودیا، میں تینوں کہنا، تینوں مرنا بھلیا۔ What are you talking about سودا؟ مقصود۔ مقصود مغل۔ Don't call مقصود مغل؟ Yes. جی، مرزا مقصود بیگ۔ مرزا مقصود بیگ مغل آفیشل۔ ساڈے کولوں ایہہ غلطی ہو بھا جی، تسیں کتے ہور دھی پت ویاہ لو، جدوں نئیں تہاڈی بندی پئی۔ نہیں، بالکل نہیں کریں گے۔ میں اوتھے ہی کرنا۔ میں اوتھے ہی کرنا وا۔ تمہاری جرأت نہیں ہے، تم ہماری گلی میں آ جاؤ، ہمارے علاقے میں آ جاؤ۔ کروں گا۔ میرے گارڈ اٹھا کے پھینک دیں گے تمہیں۔ میں اجے تک اپنے پیو دی وجہ توں چپ سی۔ ہن نئیں میں۔ ابا، میں کرنی اوتھے آ ہن، جو مرضی ہو جائے۔ کرنی اوتھے آ۔ ہاں جی۔ اوہ اگلے کرن گے تے کریں گا۔ میں کر لاں گا۔ پہلے ہمارے سٹیٹس پہ تو آؤ۔ Status, status. اچھا یار، میری گل سن توں، اوہدی تے چلو میری گل سمجھ آؤندی اے بئی کڑی ٹینس دی، کڑی اس طرح دی اے، رنگ رُنگ اوہدا سارا؟ نہیں، نہیں، میرے بیٹے کا رنگ تو ماشاءاللہ صاف ہے، بہت خوبصورت۔ تو دیکھ لو، دیکھ لو، میں فیر وی کہنا میرے نال کر دو، کل نوں نہ کوئی کرے گا۔ Shut up! Shut up کیا ہوتا ہے؟ اپنے زبان سے میری بہن کا نام مت لینا۔ ہم نے تمہارے ساتھ نہیں کرنی۔ سر، آپ بتائیں۔ یار، تہاڈے دادا جی نے جو گل کیتی، اوہناں نوں ہن کتھے اسیں پائیے؟ مر گئے نیں اوہ؟ ہاں، ڈیتھ ہو گئی ان کی۔ آہ رولا ہوندا جی، رولا ہوندا۔ ایویں ای گھر وڑ کے کسے دی کڑی، کسے دے گھر جا کے کہنا، "نی کڑیے، آ میں تیری کڑی منگ آیا فلانے گھر۔" اوہنوں جا کہنا، "میں گل کر آیا۔" اوہناں نے کہنا، "اچھا جی۔" اوہناں کڑی دا ذہن اودھر رل رہیا، نہ کوئی دماغ رل رہیا۔ دل کرے عمر دا وی 14 سال دا فرق ہووے، دل کرے کوئی رنگ روپ وی نئیں رل رہیا، پڑھائی وی نئیں اوہناں نے دیکھنی۔ ٹھیک اے، اوہ سیانپتی کر کے آپ وچارے نکل گئے نیں۔ ٹھیک اے۔ ہم پھنس گئے۔ حق ہو گئے نیں، اگوں 60-60 سال کمپرومائز دی زندگی گزاری جا رہی اے۔ ساڈے جی والد صاحب ساری عمر اوہناں وی محنت کیتی، پنڈاں تھاواں دے وچ پنگھوڑے لاؤندے سی میلیاں دے اتے۔ اوہناں نے میلیاں توں جناب اپنا کم شروع کیتا۔ ایہہ تھوڑا پڑھ لکھ گیا، ایہہ پڑھ لکھ کے باہر نکل گیا، ایہنے جا کے ویکھ لو جی، آہ گوادر پورٹ تے اک اپنی دکان بنا لئی آ۔ ہن ایہنوں لگدا وا بئی دنیا ساری میں خرید لئی آ۔ او میں ماڑا بندہ، میں ترکھانا کم کرنا ہلے وی۔ میں اپنا محنت مزدوری، میں دیہاڑی نئیں بھندا ہیگا۔ ابا چپ۔ بھا جی، میری گل سنو بیٹا، میری گل سن۔ بھا جی، بیٹا تے گل ای نئیں بندی۔ تسیں کتے ہور کر لو نا شادی۔ ہور کتھے کر لئیے؟ سانوں ہن لیندا کوئی نا پترا۔ نئیں۔ چلو اک کر لو، اک کوئی کر لو، یا منڈا ویاہ لو یا کڑی ویاہ لو۔ اک اودھروں میں منا لینا، اک تسیں کر لو۔ دیکھیں، میں آپ کو بتاتا ہوں کہ میرے بیٹے کا ماشاءاللہ اپنا امپورٹ ایکسپورٹ کا بزنس ہے۔ یہ اپنے مجھے اثاثے بتائیں، ان کے پاس ہے کیا؟ اثاثے شو کراؤ جی، تہاڈے کول کوئی زمین ہے؟ میرے کول ہے جی، شکر اللہ پاک دا، اللہ دی رحمت نال پنڈ دے وچ 1.5 مرلہ زمین اے۔ 1.5 مرلہ؟ 1.5 مرلہ۔ 1.5 مرلے کا، 7 مرلے کا میرا پول ہے۔ صرف سوئمنگ پول ہے ہمارا۔ 7 مرلے؟ 7 مرلے۔ 7 مرلے میں۔ ایہدا منڈا نہاؤندا جی، منڈا۔ نہیں، وہ ساتھ والا ہے۔ وہ اور ہے۔ تین پول ہیں ہماری کوٹھی میں۔ مقابلہ کیسے کر سکتے ہیں؟ میں ان کو 2، 4، 5 لاکھ روپیہ دینے کے لیے تیار ہوں اور یہ اپنی حیثیت کے مطابق کوئی لڑکا دیکھے، اس کی شادی کر دے، نہیں تو اس کو زہر دے کے مار دے۔ او بے غیرتا! ٹھہر جا، ٹھہر جا۔ اوہ نشے دے چور چ دولت ہویا پیا وا، ٹھہر جا اک منٹ۔ کی کہیا؟ چور چ، نشے چ دولت آ، ٹھہرو۔ میری گل سنو اوئے، او بزرگا۔ وہ بزرگا کیا ہوتا ہے؟ پتہ ہے وہ کون ہے؟ کون ہے؟ مرزا مقصود مغل۔ اوئے سودا وا سودا۔ خبردار، یہ دیکھیں نا، ان کو سینس نہیں ہے بات کرنے کی، کیا کرتے ہیں یہ؟ اچھا، وہ جو میڈم کا گانا ہے، "دل دینا تے دل منگنا وے، سودا اکو جیہا"، یہ وہ ہے۔ اوکے۔ سر، یہ بات نہیں ہے۔ اب میں نے رات کو آ کے فرائز کھانے، برگر، اوئے، میری گل سن، تسی نویں نویں امیر ہوئے او، فرائز کھانے، میری گل سن، رنگ ویکھ اپنا، تیرے نال اوہ منڈا کتے سوہنا، تے جو تیری اوہ جیہڑی اوہ گھر بچی جیہڑی آ، اللہ معافی دیوے، کہنا نہیں چاہیدا، جو اوہدی اوہنے صورتحال دسی بئی توں اوہدے نالوں کتے تیرا رنگ سانولا، اوہدی ہمت آ۔ تہاڈی بچی ماشاءاللہ منہ متھے لگدی اے۔ ایہہ ساڈی غیرت دا معاملہ وا، تسی ایویں نہ۔ میں کہہ رہیا، اوہ تے نہیں ایداں دی، رنگ رُنگ اوہدا؟ نہیں، اوہ ایداں دی نہیں ہے۔ تہاڈے تے گئی ہے؟ ہاں جی۔ ابے نے تے کدی اوہنوں بوہا نہیں ٹپن دتا۔ نہیں، اک دو واری۔ اچھا، اتوں چھتاں نوں اس کو تو سینس نہیں ہے۔ میں نے اسے کہا، "How are you?" کہندی، "خیر مبارک۔" یہ کیا بات ہوئی؟ بھا جی، اوہنوں تسی پڑھا لینا، ہالے تے بچی وچاری۔ نہیں، بچی۔ سر، آپ بتائیں، ہم سوسائٹی میں کیسے موو کریں گے ان لوگوں کے ساتھ؟ اوئے، تیرے دند صرف پالک کھان والے آ، توں سوسائٹی دیاں گلاں نہ کر۔ سوسائٹی چ موو کرنا تسی۔ موو کرنا، کلب میں جائے گی، کیسی لگے گی؟ اچھا، کلب چ وی جاندیاں تہاڈیاں دھیاں بھیناں؟ یہ جاتا ہے، یہ۔ دیکھیے، یہ تے بیوی کلب چ لے کے جانی ہے؟ یوکے کا کلچر ہے ہمارا ادھر۔ اچھا، یوکے آپ؟ جی، میں ادھر سیٹل ہوں۔ سودیا، تیری کڑی ملالہ یوسفزئی نہیں ہیگی۔ میں تینوں دس تا بئی توں ایڈا فخر کرن ڈیا وا۔ میرا پتر ویکھ سی جوان، شکر ہے رب دا۔ ویکھ توں ایہنوں کبڈی دے وچ کوئی ڈھا کے وکھاوے، اللہ دی رحمت نال ویکھ توں کندھ ٹپ لیندا اک انج کر کے جمپ مار کے۔ سر، دیکھیں، اب شرٹ اٹھائیں گے تو اپنا ہی پیٹ ننگا ہوگا۔ بھائی ہیں یہ میرے پاپا کے، یہ لڑکا شراب کا عادی ہے۔ او توں شراب دا عادی ایں؟ اوہ کی شراب دا عادی اے؟ بئی اینے کو گھٹ نال کی عادی ہو جاندا؟ ادھی وچ پیپسی ہوندی اے۔ شراب دا عادی ایتھے۔ اور جوا۔ ایہہ کھلی گل۔ اک گھٹ لانا جی، اک گھٹ کدی کتے، اوہ وی میں جدوں کتے ابا نہ ہووے گھر، اودوں پی لینا آ۔ ابے نوں پتا۔ جدوں توں نہ ہوویں، اودوں ایہہ پی لیندا۔ نہیں، ابا نہیں پیندا، ابا نے اج تک نہیں شراب پیتی۔ جوا کھیلتا، جوا۔ ہیں؟ جی۔ میں اوہ 50 روپئیے میں اوہنوں ساری دیہاڑی دے دینا واں تے 50 روپئیاں چ کنا کو جوا کھیڈ لؤ؟ یار، بھاویں 5 روپے دا کھیلے۔ 50 روپئیے تے میرا کرایہ ہی لگ جاندا آن جان دا۔ ہاں جی، جوا فیر اوہناں نال مصنوعی کھیڈدا ہے۔ ہاں جی۔ یار دیکھو، اگر تے تسی ایہہ رشتے توں نہ کرن لئی الزام لا رہے ہو تے تسی بہت غلط گل کر رہے ہو۔ سر، وہ مان رہے ہیں، روزانہ پیتا ہے یہ۔ وہ نہیں مان۔ اور ان کی جو لڑکی ہے۔ نہیں یار، اوہنوں کچھ نہ کہیں۔ اوئے، دھیاں بھیناں سانجھیاں ہوندیاں نیں یار۔ تہاڈی وی تے بچی ہے نا ہن۔ سر، اس کو تہذیب نہیں ہے۔ یار، اوہنوں جے تہذیب نہیں تے تہاڈی وی تے ٹینس کھیڈدی ہے۔ سر، ٹینس۔ انہوں نے کچھ کہیا؟ اس میں کیا ہے؟ انہوں نے French open, Australian open, Melbourne open جیتا ہے باجی نے۔ اب ہم ان کے ساتھ شادی کر دیں، اس جوئے باز کے ساتھ؟ دسو جی، انہاں نے جتیا سارا کچھ۔ تے میں وی جتیا، میں سنوکر، آ بابیاں والی گیم، آ گلی ڈنڈا، ایہہ سارے میں جتے آ ٹورنامنٹ۔ ہاں جی۔ یہ ہماری برابری کے لوگ ہی نہیں ہیں۔ میرے پاس گاڑی ہے۔ ساڈے کول رکشہ وا۔ ہمارے پاس جائیداد ہے، بینک بیلنس ہے۔ ساڈے کول وی اللہ دی رحمت نال حویلی ہیگی پوری۔ کسی کی ہے وہ؟ آپ ادھر کام میں ہیں یہ سر؟ میرے بیٹے کے پاس فراری ہے۔ ہیں؟ جی جی۔ میرے کول ریسی سائیکل آ۔ ابا دس، اوہ جیہڑی چک کے بندہ ایدھر وی نہیں کر سکدا، ایدھر وی نہیں کر سکدا۔ ہاں جی، پنجاں گیئراں والی تہاڈی دوڑ۔ ہاں جی۔ یار، ایہہ تہاڈا نا بننا نہیں سلسلہ۔ یار، ایہہ بندا۔ دیکھو، میری گل سنو، انہاں دی بچی تہاڈے گھر آ گئی نا، ہاں جی۔ تے اوہ تہاڈا اوہ ماحول تہذیب اوہ نہیں رلنی۔ اوہ ٹینس کھیلدی آ، اوہنے پریکٹس کرنی آ، تہاڈا 1.5 مرلے دا گھر آ، اوہ کتھے پریکٹس کرے گی؟ تسی سارے باہر کھلوتے ہووو گے، کوئی پچھے گا جی، ہاں جی، کی ہویا جی؟ اسی ذرا باہر کھلوتے جی، بچی اندر پریکٹس کر رہی، ایہہ کہو گے تسی۔ اوہ ویاہیا گیا اودھر، تہاڈی بچی اودھر گئی، اوہ انگلش انہاں نوں چڑھی ایس ٹائم، اوہ نہ سمجھ آوے انہاں نوں فیر۔ تے ساڈے پیو مسئلہ مینوں نبھدا نظر نہیں آ رہیا۔ تے ساڈے پیو دا کہنا کتھے جائے گا فیر؟ یار، توں اپنے پیو دی گل نوں ہن کتھے سٹ رہیا؟ اوہ نہیں آندی۔ کون سا پیو؟ تیرا دادا۔ وہ اس کا تھا، اب نہیں ہے۔ اب ہم لوگ امیر ہو گئے، ہم نے ڈیڈی بھی چینج کر لیا، دادا بھی چینج کر لیا۔ اوئے منڈیاں چوں گڈو، میں تینوں سمجھاؤن ڈیا واں، ہٹ جا، تیری مہربانی۔ پیو ساڈا کاریگر سی بھنگوڑے دا، اتوں لمک کے آؤندا ہوندا سی، اینی محنت کردا ہوندا سی، اوہنے ساڈے لئی محنتاں کیتیاں۔ انسانیت دے ناطے کوئی تھوڑا جیہا کر لو، کچھ نہیں ہوندا۔ دیکھو، میری گل سنو، چاچا، میری گل سنو۔ چاچا؟ چاچا کہہ رہے؟ بھائی، میری بات سنیں، چھوٹے بھیا، میری بات سنیں۔ بات ایہہ ہے، دیکھو، تسی انہاں دی بچی لے کے آؤ۔ توں اپنے بچے نوں کسے وی امیر دے گھر ویاہویں۔ توں ایہہ چاہ رہیا نا کہ بھئی میں اپنے سٹیٹس نال ویاہنا۔ جی۔ توں امیر دے گھر ویاہویں، اودھروں تیرا توں آوے، اگلے دن تینوں ہارٹ اٹیک ہو جاوے، توں کی ویکھ لینا وا؟ کیسی باتیں کر رہے ہیں؟ اج کل بساں روڈاں تے چل رہیاں، ٹریفک صحیح نہیں، تیرا ڈھڈ وی باہر آ، گڈی چلاؤندیاں ٹرالا چڑھ جے تیرے تے، توں اس کڑی نوں کی کرنا؟ چلیں ٹھیک ہے، میری کچھ شرطیں ہیں پھر۔ ہاں جی، دسو، شرطاں دسو۔ دہیج میں یہ کیا دیں گے؟ جہیز بھا جی، اوہ کہہ رہے نیں، جہیز چ تسیں کی کی بنایا؟ جہیز دے وچ زیور آ۔ زیور کنا؟ کیہڑا زیور کنا؟ میری دھی چ حیا وا، اوہ حیا ای تے زیور ہوندا۔ عورت دا؟ ہاں جی۔ اوہ زیور آ؟ اوہ زیور آ۔ نہیں، اوہ جیہڑا گولڈو 24 کیرٹ، 28 کیرٹ، 22 کیرٹ۔ ایئر رنگ، نوز پن، رنگ، سارا کچھ۔ جے ایہہ زیور ہوندا وا تے فیر حیا تے کچھ نہ ہویا جی۔ ایہہ تے میں اوہدے لئی جہیز دے وچ میں اچھا، ہور کی؟ میرے کول باغ آ گنیاں دا۔ گنیاں دا باغ آ۔ اوہ ایہناں دے ناں لا دیو گے تسیں؟ نہیں جی، ایہناں نوں گنے دیاں گے آپاں۔ گنے؟ ہاں، گنے دیاں گے۔ جے نہ گنے کہن گے تے آپاں گڈھیریاں کر دیاں گے۔ بنا داں گے، بنا چھوٹے چھوٹے۔ 5000 لوگ آئیں گے برات پہ، کیا؟ او خیر، اللہ معافی، 5000 لوگ آئیں گے۔ سوسائٹی میں میری ایک عزت ہے، میری برات PTI دی ہے۔ یہ بات نہیں ہے، براڈ سے ہمارے آنے ہیں۔ او یار، ٹھہر اک منٹ۔ اچھا، ہور، ہور؟ ہور جی، میں ایہناں نوں کنک دیاں دو بوریاں نال دیاں گا، نال سائیکل وا منڈے دا، اوہ وی نال دے دیاں گا ایہناں نوں۔ ہور جے کہن گے تے اللہ دی رحمت نال بسترے وی آ، بسترے ساڈے پروہنے آئے گئے لئی صرف اسیں کڈھی دے، اوہ بسترے اسیں ایہناں نوں دے دیاں گے۔ منجیاں چار آ منجیاں، اوہناں دے وچ دو منجیاں جیہڑیاں اسیں رکھاں گے، دو ایہناں نوں دے دیاں گے۔ ہور دسو۔ تے اوہ جیہڑا کئی تہاڈی جیہڑی ایہدی والدہ ماجدہ نیں، ہاں جی۔ تہاڈی جیہڑی وائف، ہاں جی۔ اوہ کئی بڈھیاں کہہ دیندیاں نیں نا کہ کوئی نہیں، میں اپنا زیور ایہنوں پا داں گی۔ ہاں۔ تے جیہڑا تہاڈی وائف دا زیور آ، تسیں اوہ پا دینا کوئی 2-4 تولے جیہڑا۔ یہ جوئے میں ہار گیا، یہ جوئے میں ہار گیا۔ ابا، ایہنوں سمجھا دے، ایہنوں سمجھا دے ایہنوں۔ اٹھ کے دندی وڈھ دے پت، اٹھ کے۔ اوئے نہیں، ٹھہر جا، دندی وڈھ دے۔ میں بے بنیاد الزام نہیں لگا رہا، آپ اس کے باپ سے پوچھیں۔ اچھا، تہاڈے کول زیور کوئی نہیں؟ زیور ہے، میری گھر دی کول نگ نیں، میری گھر دی تویت دھاگا کردی۔ اب بتائیں۔ دیکھیں نا، اب آپ یہ بتائیں کہ بنتا ہے ہمارا؟ او یار، ماڑا آدمی اے یار توں۔ صلہ رحمی کرنی اے، اللہ دے بندے۔ میں نہیں کر سکتا، میری معاشرے میں عزت ہے۔ تے یار، اوہ کیہڑا کنجر آ؟ ہیلو۔ اللہ، نہیں، اک منٹ ٹھہر جاؤ۔ اوہ کوئی بے غیرت کنجر آ؟ بس ٹھیک۔ تو ٹھیک ہے نا، ارینج کرے یہ۔ برات کا ارینج کرے، براتیوں کا ارینج کرے۔ 5000 بندہ تے نہیں نا ہن، 5000 بندہ۔ تو میں کیا کروں؟ میں کیا کروں؟ نہ کرے۔ اوئے یار، توں پہلے پتہ کر لا، اس منڈے دے مگر 15-20 بندیاں نے نہیں ٹرنا۔ سر، آپ کو نہیں پتا، آپ کو نہیں پتا، میں بزنس ٹائیکون کا بیٹا ہوں۔ میرے بابا کا سب ملکوں میں بزنس ہے، لوگوں نے آ جانا، ہمارے تو 5000 ملازم آ جائیں گے۔ اوہ تسیں اپنا ولیمے تے بلا لینا۔ پاپا، آپ ان کو بتائیں۔ ولیمے تے توں 10,000 بلا لئیں، تینوں اللہ نے دتا، توں ولیمے تے بلا لئیں۔ برات پہ بھی جائیں گے لوگ۔ برات تے فیر توں کولوں پیسے دے دے اوہناں نوں۔ کیوں؟ کیوں دوں؟ نہ۔ اوئے یار، 5000 بندہ یار، میں تینوں ہن چلیں، 2000 کر لیتے ہیں، 2000۔ جے بلانا اے تاں 5000 بندہ، اسیں پنڈ چ دریاں وچھا دیاں گے، اوتھے بہہ جان سارے۔ نہیں، نہیں، یہ کلچر ہے، یہ کیا ہے؟ ہمارے گیسٹ کون ہیں پاپا، ان کو بتائیں۔ VIP guest, Bill Gates آئے گا میری۔ ایلن مسک آئے گا۔ ہاں۔ امبانی بھائی آئیں گے، متل صاحب آئیں گے۔ اینل ڈولن، وہ بھی آئے گا۔ ہاں جی۔ تیری جگہ میں ہوندا نا، تے بچے دا شکل ویکھ، میں تے شکر ادا کرنا سی کہ اوہناں نے نہ کیتی۔ کیا ہوا ہے؟ اچھا، یہ میرا سٹائل چیک کریں، کیا شکل؟ دیکھیں۔ سمجھ آئی اے؟ اگوں جداں دی اوہ بچی دس رہے نیں کہ بچی، ایہہ بچی نالوں وی رنگ ایہدا صاف آ۔ تے میں تے اپنا بھاویں ہیرے ورگا نہیں، پر میں روڑھ دینا سی۔ حساب لا نا، توں پاگل آ، توں کیہڑے کم، اللہ جو کردا بہتر کردا، پر ایہناں نال ویکھیں ہوندی کی اے۔ آپاں صحیح۔ کیا ہوگا، کیا ہوگا؟ ایہناں نال ویکھیں توں بندی کی اے، ایہہ جیہڑی ایہناں دے گھمنڈ آ نا، ایہناں نے ایسی جگہ پھسانا ای۔ تکبر دی موت۔ ہاں۔ تکبر دی موت۔ گھمنڈ کی بات نہیں ہے۔ دیکھیں، میں نے اب اس کو ہنی مون کے لیے ابراڈ لے کے جانا ہے۔ وہی گوبر والے پاؤں، وہی پرانا کپڑا، میں کیسے موو کروں گا؟ یار، توں اپنی مرضی دی بنا لئیں تے اپنی وائف نوں۔ توں اپنی مرضی دا اوہنوں پوائیں، لوائیں، کھوائیں، جو مرضی کر لئیں۔ لیکن پڑھی لکھی بھی تو ہونی چاہیے نا، تھوڑا سا سنسکار۔ یار، اوہ تسیں اوہنوں پڑھا لینا، کوئی اوہنوں ٹیوشن رکھ دینا گھر کوئی۔ کیوں؟ کیوں؟ یار، تیری بھتیجی۔ لوگ کیا کہیں گے؟ لوگ کیا کہیں گے کہ ٹیوشن پڑھتی ہوئی؟ لوگ، توبہ، توبہ، نہیں، یہ نہیں ہو سکتا۔ یہ اس کا حق بنتا تھا کہ اس کو پڑھاتا، کیوں نہیں پڑھایا؟ میں نے اپنی بیٹی کو پڑھایا ہے، ٹینس اسٹار ہے، بچے کو پڑھایا۔ یہ اس کا ہیئر اسٹائل چیک کریں، دیسی گبرو اس کو بولتے ہیں۔ ڈالر کا ریٹ ہمارے بابا کی مرضی سے اوپر نیچے آتا جاتا ہے، ہم ان لوگوں سے شادی کر لیں؟ اچھا جی، تسیں اک گل دسو، تہاڈی گل نوں پھل پا دینے۔ ایہہ منڈے دا، ایہہ کڑی دا نہیں میں کردا، ایہہ منڈے دا کر دینا۔ کیا، کیا کہا آپ نے؟ اوہ راضی آ ابا، اوہ راضی آ، ایہہ پتہ نہیں۔ اوہ کہندا جی، تسیں اپنی بچی ساڈے بچے نال ویاہ دیو۔ اپنی اوقات دیکھو۔ ابا، ایہنوں چپ کرا لو، چاچے نوں چپ کرا لا، میں اپنے گھر دے سارے راز فاش کر دینے آ، چاچے نوں چپ کرا لا۔ نا اے۔ نا، نا، نا۔ اوہ بھاویں بے غیرت اج بھل گئے نیں، لیکن گھر سانجھا ای آ تہاڈا۔ پیسے دی تکبر چ ایہناں نے مرنا، ڈالے چ وجنا ای چاچے نے، ویکھ لئیں بھلا۔ ہاں جی۔ لیکن ایک شرط ہے۔ جی، کیا؟ یہ آج کے بعد کبھی کسی کو نہیں بولے گا کہ یہ ہمارا رشتہ دار ہے، بھائی ہے۔ ہمارا بھائی ہے۔ اچھا، ایہہ وی نہ بولے؟ نہیں۔ ہمیں انسلٹ ہوتی ہے ہماری۔ اچھا، کل نوں جو خدا نخواستہ پیسہ کتے اڈ جاندا اے، گھاٹا پے جاندا اے، تے ایہہ امیر ہو جاندے نیں، تے فیر؟ یہ نہیں ہو سکتے۔ یہ کبھی نہیں ہو سکتا۔ چھوٹی سوچ اور پوں میں موچ انسان کو کبھی آگے نہیں بڑھنے دیتی، اور ان کی ہمیشہ چھوٹی سوچ ہے۔ وڈے ڈھڈ تے ودھیاں زباناں وی نہیں گھٹ سکدیاں، وی تینوں میں دس دیاں سودیا۔ ایسا سودیا میں۔ پھر سودا؟ مقصود صاحب، میری گل سنو۔ مرزا مقصود بیگ۔ مرزا مقصود بیگ۔ جی۔ اچھا، بیگ صاحب، ایہہ دسو کہ تہانوں ایہہ پورا یقین آ کہ پیسہ تہاڈے کول ایداں ای رہے گا؟ جی۔ چلو ایداں کرو، تسیں روپیہ 10 لکھ دیو ایہناں نوں، میں تہاڈی جان چھڈا دینا۔ لیکن یہ کبھی بھی کسی کو نہیں بولے گا رشتہ دار۔ بھرا وی نہ کہوے کسے نوں؟ بھائی بھی نہیں ہے میرا۔ اچھا۔ کوئی رشتہ داری نہیں ہے اس کے ساتھ میری۔ یہ پیسے لے گا مجھ سے اور یہ علاقہ چھوڑ کے چلا جائے گا۔ لو جی، میں ویسے تینوں سمجھدا ساں کہ ٹھیک اے جو وی اے، لیکن سودا جی، گل ایہہ اے۔ سودا نہیں۔ مقصود صاحب، گل ایہہ اے۔ مرزا مقصود بیگ۔ مرزا صاحب، گل ایہہ اے کہ میں تہانوں بہت سمجھدا ساں کہ یار چلو پیسے دی وجہ توں رشتے نہیں کرنے، علیحدہ گل آ۔ میں تہانوں کہیا 10 لکھ روپے دے دیو، لیکن تسیں ایہہ جیہڑی گل کیتی اے نا کہ مینوں بھرا وی نہ کہوے، ایتھوں ہن میں صرف، میرا دل کردا کہ میں تہانوں صرف ایہہ کہواں کہ یار تسیں فیر 20 لکھ کر لو 10 دی بجائے۔ ایہہ کہ نہیں کہندا بھرا، ٹھیک اے، ٹھیک اے نا؟ ابا، ایہہ کی ہون ڈیا؟ آہو، 20 کر لو نا۔ جے ایداں تسیں کہندے فیر 20 لکھ کر لو۔ ٹھیک ہے، صبح میرے آفس آ جائے۔ ٹھیک اے، نہیں، ہنے دیو نا۔ کیش نہیں ہم میں گل کرا رہیا نا، وچ 2 کو لکھ میں وی، میں اوہنوں 18 دے بنا لاں، 17 دے بنا لاں، میری چلے، صبح آپ بھی آفس آ جائیے گا۔ ہاں۔ وہاں پہ آ کے لے جائیے گا۔ 20 لکھ۔ 20 لکھ۔ ٹھیک ہو گیا۔ لیکن یہ ہمیں قطع تعلقی چاہیے۔ تسیں اگر کہندے ہو نا کہ ایہہ تسیں 5 لکھ ہور ودھا لو، ایہہ تہانوں شکل وی نہیں وکھائے گا۔ ایداں کر۔ نہیں، 20 ٹھیک ہے۔ ایہہ پنڈ چھڈ جائے گا، 30 کر لو۔ فائنل کریں 20 میں۔ اج بھل گیا سودیا۔ ٹھہر جا، تیرا میں جو کر رہیا، تینوں بعد چ پتہ لگے گا۔ Very good. ٹھہر جا، ایہہ پنڈ ای چھڈ دے گا۔ ٹھیک ہے۔ تہاڈے لئی ایہہ مر گیا، ایہدے لئی تسیں مر گئے، روپیہ 30 لکھ کر لو۔ ٹھیک ہے، صبح آ کے لے جائے۔ 30 لکھ۔ 30 لکھ۔ اوہدے چ پنڈ چھڈ کے چلا جاوے، کتے ہور چل جاوے۔ 30 لکھ روپیہ۔ 5-10 لاکھ ہم آپ کو رشتہ تڑوانے کی کمیشن بھی دے دیں گے، نو پرابلم۔ 35 ہو گیا۔ 35 ہو گیا۔ ٹھہر جا۔ اچھا۔ اچھا، 30 ہو گیا، چلو، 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 ٹھیک اے۔ تے جیہڑی میں اینی محنت کر رہیا اودوں دی؟ وہ 5 لاکھ روپے کہا تو ہے۔ اچھا، 35 ہو گیا۔ تہاڈے کول 35 لکھ روپیہ اسیں لے لاں گے۔ 35 لکھ چ ایہہ تہاڈا بھرا وی نہیں۔ ہاں جی۔ تے ایہہ پنڈ وی چھڈ جاوے، کتے ہور گھر لے لوے۔ ٹھیک آ۔ تیری جیہڑی 1.5 مرلے جگہ، اوہ کنے کو دی اے؟ ہے تقریباً 1.75 لکھ روپے دی۔ 2 لکھ روپے دی اوہ 1.5 مرلہ جگہ، جدوں اوہنے پنڈ چھڈ کے جانا تے جگہ اوہنے کی کرنی؟ اوہ وی فیر تسیں لے لو۔ اوتھے کوئی چارے چورے بنا لینا، 37 کر لو۔ آپ بات سنیں، آپ کو 5 لاکھ مل رہا ہے، آپ وہ پلاٹ خرید لیں، ہم نے تو نیو یارک چلے جانا ہے۔ میں پنڈ کی کرنا اوتھے پلاٹ؟ 37 لکھ روپے کر۔ بھی آپ بیچ کے کسی غریب میں بانٹ دیں یار۔ تسیں 37 دے دینا سانوں۔ 37 لے لیں یار۔ چلو ٹھیک اے، 37۔ صبح آ جائیں یار۔ 37 ہور؟ آفس آ جائیں آپ۔ ہیں؟ دو مجھاں نیں، اوہ کتھے نال نال لیندا پھرو گا؟ یار، وہ بھی کسی کو دے دے، غریب کسی کو۔ یار، اکا پکا تسیں اوہدا سارا کجھ لے لو، اوہنوں روپیہ 40 لکھ، 35 لکھ اوہنوں دیو، 5 مینوں دیو، 40 لکھ سانوں دیو، اسیں دوویں، اسیں تنے جتھے مرضی رہیے۔ ٹھیک ہے، آپ ٹھیک اے جی، سویرے دفتروں تہاڈے 40 لکھ، دفتر دا پتہ تینوں پتر؟ مینوں پتہ۔ بس ٹھیک اے، سویرے جا کے، پائے نا، اگر تسیں 40 لکھ سویرے نہ دتا تے فیر ایہہ ویاہ ای ہون گے۔ ٹھیک اے جی؟ ٹھیک ہے، 40 لاکھ کی کوئی پرابلم نہیں ہے مجھے۔ ٹھیک اے بھا جی۔ ہائے بھا جی۔ ہن کی ہویا؟ اوئے شکر کر، میں تینوں میں تہانوں کی دساں یار، دکھ تے اس گل دا، چنگی ہوندی سی اوہ بھرجائی میری، میری کدی گل نہیں موڑی اوہنے۔ بھرجائیاں کی تے بھیناں کی بھا جی۔ نہیں، بھیناں والی گل نہیں سی، اوہ میری وڈی سی، اوہ وڈی۔ سر، یہ دیکھیں، یہ ڈرامہ کر رہے ہیں پیسے بڑھوانے کے لیے۔ آپ نے ڈیل فائنل کر او میں لعنت نہیں بھیجدا پیسے تے۔ 40 لکھ روپیہ چاچا۔ او میں کی کرنے، میرے کس کم نیں؟ 50 کرو۔ چلو، نہ ایہدی، نہ تیری۔ کر دے، 50 کر دے۔ 40 جتھے دے رہیا اوتھے 50 کر دے۔ تیرے گلوں تینوں مولا نے بہت دتا وا۔ 45 میں ایہنوں دے داں گا، 5 میں رکھ لاں گا۔ تے سویرے دفتروں لے جائیے۔ رشتہ کر ہی نہ لئیے۔ پھوپھو نہیں، میں نے نہیں کرنا۔ 50 لاکھ دے دیں ان کو۔ ٹھیک ہے، صبح آفس آ کے لے جائیے گا 50 لاکھ۔ اچھا، صبح تے اتوار آ۔ لیکن آفس میرا کھلا ہے۔ اوتھے تہاڈے کول کیش پئے ہوندے نیں؟ میں چیک دوں گا نا آپ کو۔ تسی چیک دیو گے، اوہ نہ کیش ہووے؟ کیا بات کر رہے ہیں؟ او مینوں بھرجائی دی یاد آؤندی۔ بھرجائی بڑی چنگی ہوندی سی۔ وہ مر گئی ہیں نا، ہمارے لیے آپ بھی مر گئے ہیں۔ سمجھ آئی؟ اچھا، ایہناں دی وائف جیہڑی ڈیتھ ہو گئی اوہناں دی؟ ایہناں دی ہوئی، میرے لئی تے۔ تہاڈی بیوی the death ہو گئی؟ میرے کو پوچھو، مر گئی ہے۔ مر گئی، ڈیتھ ہو گئی۔ ایہناں لئی مری آ، میرے لئی نہیں مری۔ بھا جی، جیہنے نیک کم کیتے ہون نا جی، جیہنے کسے دا احساس کیتا ہووے، اوہ دلاں چ زندہ ہی رہندا۔ میں کہندا تہاڈے دلاں چ زندہ وا اوہ، اوہ چنگی ہو گئی۔ اچھا، چنگے لوکاں نوں رب چک وی چھیتی لیندا۔ ویکھو نا، اوہ چلی گئی، اوہ دوویں ویکھو ہالے تک جیندے نیں اور صحت مند نیں۔ چنگے لوکی چلے جاندے نیں۔ اوہ تہاڈی نظر چ اوہ ہوندی تے اوہنے تہاڈی گل من لینی سی۔ ہاں، میں اک واری آیا گھر، میں کہیا، بل بڑا آ گیا، بھین مینوں گل سنیں، بھانڈے دھوندی اٹھ کے آ گئی۔ 12,000 روپیہ وی دتا تے نالے مینوں ناشتہ وی کروایا۔ 12,000 انہوں نے دینا ہی تھا، آپ 1071 پر میسج ٹینکر تو آئے تھے۔ میرے نال بڑا پیار کردی۔ تسی دوجا ویاہ وی کیتا کوئی؟ نہیں، ویسے ہیں دو تین شادیاں میری۔ دو تین شادیاں آپ کی؟ گرل فرینڈ بھی ہیں پاپا کی۔ غلط فرینڈ؟ Girl friend, girl. اچھا، گرل فرینڈ۔ توں پتر ایداں کر، میری گل سن۔ ہاں جی، ہاں جی۔ روپیہ 45 لکھ سویرے مل جانا؟ ہاں جی۔ 50 گھٹ نہ کرو۔ نہیں، 5 میرا نا وچ۔ کی ہو گیا؟ اوہ 45 دے وچوں تہاڈا 5۔ چلو 50 اوہنوں دیو، 5 مینوں لہرا دے دیو، جتھے 50 دتا اوتھے 55 دے دیو۔ ایداں کرو گا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، سویرے دفتروں لے جائیے۔ دفتر سے لے جائیے گا آپ۔ اس توں پہلے تسی دفتر ہی نہ لے جانا کتے۔ گڈی چ دے دین تے نال۔ چلو، چلو، 50 تہاڈا، 5 میرا۔ پتر، 50 لکھ لے کے ہاں جی۔ 3-4 سال ٹکا کے جوا کھیل۔ جدوں مک جان گے، اودوں دیکھاں گے کی کرنا۔ تسی میرے پیار دا سودا کرتا وا۔ گڈی وی دین اے ابا، جیہڑی لئی پھردے آ۔ گڈی وی مکاؤ جی وچ۔ نہیں، نہیں، ہن میں بہتا نہیں کہنا۔ اوہ مکر گیا نا تے بہت کم خراب ہونا۔ اوہ جو کہہ دے، جاؤ دوڑ جو، ہے نہیں 1 روپیہ وی، فیر کی کرے گا؟ پاگل، چپ کر۔ پیسے مت دو ان کو، کورٹ میں جانے دو۔ ٹھیک ہے، ٹھیک ہے بیٹا۔ وہ کیا کہتے ہیں کہ دو ٹکے کی ہانڈی گئی اور انسان کی ذات پہچانی گئی۔ گڈ۔ اچھا، ایہنوں یاد سارا نا اوہ ماچھیاں ٹائپ ہی آ ڈائیلاگ۔ اوہنوں صرف اردو چ کنورٹ کری جا رہیا۔ ٹھیک ہے نا؟ ہاں، چلو۔ 2 ٹکے دی نالے 50 لکھ دی ہانڈی گئی۔ نہیں، نہیں، ٹھیک اے تیرا، توں وڈا کہ توں وڈا؟ ایہہ وڈا جی۔ ایہہ وڈا چھوٹیاں تے فیر کی کردا؟ تینوں چاہیدا اتے شفقت دا ہتھ رکھے۔ 50 لکھ اوداں ہی دے دیوے، چاچا میرا وا۔ 50 لکھ دے کے اپنیاں توں ویاہ لا، اللہ بھائی تیری دھی دے، تیرے پت دے نصیب چنگے کرے۔ تہاڈے وی اللہ، میں تہانوں رشتہ لبھ دیاں گا۔ چلو جی، مہربانی۔ ہاں جی، میں تہانوں رشتہ وی لبھ دیاں گا۔ تہاڈا ویکھنا ایہناں نالوں کتے چنگی جگہ تے ہونا جے۔ میں تہاڈے کول آیا ہی ایسے توں سی کہ تسی لبھ دینا وا۔ میری girl friend Jennifer gold Smith family سے بلانگ کرتی ہے۔ ہیں؟ Gold Smith. تیرا گولڈ سمتھ آ، میں تیرے چپیڑ مار کے تیرے آہ بول سمتھ بھن دینے۔ لؤ جی، ہن مینوں تے مٹھیائی دیو نا، 5 لکھ تے اوہنے دتا نا۔ ہاں۔ تے 50 چ تسی کی دینا مینوں؟ تسی رشتہ کراؤنا تے فیر دینا، منڈا میرا ویاہنا فیر وا۔ چلو، منڈا ویاہ دینے تہاڈا۔ آہو۔ بچی وی ویاہ دینے۔ تسی مینوں واٹس ایپ تے تصویراں بھیج دینا، بچہ تے میں ویکھ لیا۔ کل توں تصویراں بھیج دینا۔ ہاں یار، اگے میں تصویراں اج کل ہوندیاں نیں سر۔ آہو۔ میں اک گروپ بنایا وا، میری گل سنو، اک گروپ ہیگا شادی والا، میرج والا۔ اس گروپ دے وچ سارے بچیاں دیاں، بچیاں دیاں جنہاں نے شادی کرنی، اوہدیاں تصویراں ہوندیاں نیں۔ تہانوں پتا نہیں اج کل جیہڑے رشتے کراؤن والے نیں، پورے ڈیجیٹل ہوئے پئے نیں۔ ساڈے کول کوئی ایہہ گروپ دے وچ پکچراں ہوندیاں نیں کہ ایہہ بچی، ایہہ بچہ، ایہہ نظام، ٹھیک ہے جی۔ اسی کوئی تصویر نہیں بھیجنی، اک کلپ آ، اوہ بھیج دینا بس۔ کلپ؟ آہو۔ اوہ بھیج دیو کلپ فیر، چلو۔ اوہ سکول تقریر کرن ڈئی آ، اوہ کلپ۔ آہو، اوہ بھیج دینا نا۔ آہو۔ لیکن اوہدے چ چہرہ صحیح نہ ہووے نا۔ دیکھو، ایہہ منڈے والیاں نوں دکھاؤنا بھائی، اگلے پورا، اللہ معافی دیوے، منڈے والے تے ایداں، کڑی والے منڈے والے ایداں تور کے وی دیکھدے بچے نوں، جیویں قربانی دا جانور توری دا۔ انج تے اج کل حساب کتاب آ۔ بھا جی، منڈا وی تہاڈا ویاہ دیاں گا، کڑی وی تہاڈی ویاہ دیاں گا۔ اچھا، دوسرے نمبر پہ ایک میں بات آپ سے کرنا چاہتا ہوں کہ یہ جو بڑے فیصلہ کر کے گئے ہیں، کیا ایسا ہونا چاہیے؟ نہیں، ایہہ میرے حساب نال نہیں ہونا چاہیدا۔ کیوں نہیں ہونا چاہیدا؟ بھا جی، میری گل سنو۔ او بھا جی، گل سنو، تہاڈی گل توں پہلاں جیہڑے سیانے اس دور چ وی پڑھے لکھے سی نا، ہر سیانا اس دور چ ان پڑھ نہیں سی۔ کجھ سیانے اس دور چ وی پڑھے لکھے سی اور اوہ فیملی اج تک پڑھی لکھی چلی آ رہی آ۔ اگر کوئی اج توں 50 سال، 60 سال پہلے وکیل سی نا یا کوئی پڑھے لکھے سی، اوہ اج وی فیملی، لیکن اوہناں دی ریشو بہت گھٹ آ اوہناں فیملیز دی۔ اوہناں نے کدی وی ایداں نہیں کیتا کہ ایویں ترے جاندے، بوہا کھڑکا کے، دھوتی پائی، کرتا پایا وا، ایتھے اک گنڈھ جیہی چکی آ، "اوئے بشیر!" اوہنے کہیا، اگوں بشیر ہے نہیں گھر تے اوہدی بڈھی آ۔ "ہاں جی، ہاں جی، ہاں جی ابو جی، آ جاؤ، آ جاؤ۔" "اوئے میں تیرا منڈا منگ آیا مشتاقے نال، مشتاقے دے منڈے نال تیری کڑی منگ آیا، ٹھیک آ؟ اوہنوں کہہ دئیں بشیر نوں۔" بھا جی تسیں پچھ لؤ، پچھنا پچھنا کوئی نہیں، بس اوہ آپ وی پڑھے لکھے نہیں سی۔ پڑھیا لکھیا بندہ کدی ایداں نہیں کرے گا، بھاویں اج توں 100 سال پہلے دا پڑھیا ہوئے اوہ۔ بھا جی، لیکن ایہہ اصول ہوندا سی کہ جیہڑے وڈے ہوندے سن نا، جتھے کہہ دیندے سن، کیونکہ اوہناں نوں پتہ ہوندا سی اصل نسل دا۔ دوسرا، اپنا مار کے وی سٹے تے چھاویں سٹدا، اپنائیت نہیں چھڈنی چاہیدی ہیگی۔ اپنائیت دے وچ بھاویں کجھ وی ہوئے، اک ادھا رشتہ کرنا چاہیدا، بھاویں سارے۔ بھا جی، پہلے تے ایہہ کڈی بکواس مثال آ کہ اپنا مارے وی تے چھاویں ماردا۔ مارے کیوں؟ چھاویں، یعنی چھاویں مار لوے۔ کیسی قوم آ، کیسی قوم آ، مار کھانی آ۔ لیکن گل کی کر رہے کہ اپنا مارے وی نا تے چھاویں ماردا، یعنی ایہہ قبول آ کہ اپنا مار لوے پر چھاویں مار لوے۔ ایہہ کیسی، میں ہن کی کہواں ایہو جیہی یعنی غنیمت آ ایہہ بھئی اوہ اپنا مار کے سٹے تے اوہ وی چھاویں سٹدا۔ بھئی کیوں مار، میں چھاں ہووے، دھپ ہووے، چھاں دھپ توں پہلے جیہڑا مار کے سٹنا، اوہ ہی کیوں سٹے ہو؟ یار، اپنے ماردے نہیں ہیگے۔ مار اک مطلب اوہنے مثال دتی آ کہ جے غیر مارے تے اوہ مار کے تے دھپے سٹے گا، تہانوں کھوہ چ سٹے گا، کتے غرق کر دے گا۔ اپنا مارے گا تے اوہنوں اینا احساس ہوئے گا، ایہدی لاش وی جیہڑی آ، اوہ کتے چھاویں رکھ دتی۔ ہاں، مار لوے، پر چلو لاش چھاویں رکھ دو۔ لکھ لعنت ایہو جیہے ترس تے۔ نہیں، ترس ترس کوئی نہیں، اک میں ایہہ بھا جی کوئی چکر نہیں۔ اس دور تے اگر پڑھیا لکھیا سی نا کوئی، تے کوئی کوئی تے بچہ پڑھدا سی۔ فیملی، مطلب اگر 100 فیملی ہے نا، تے 2-3% پڑھے سی، باقی 97 تے دوجے ہی سی۔ اوہناں نے ایداں ہی رشتے کر دتے نیں۔ اگوں 70-70 سال کمپرومائز دی زندگی گزاری ہے۔ اگوں بچے ویکھو کداں دے جمدے فیر، جدوں اک دوجے نال سلوک ہی نہیں ہونا، پیار محبت دلوں ہی نہیں ہونا۔ پر ٹھیک آ، اچھا جانا جی، اوہ کتے میانوالی آ، اوہ کتے ہور آ، 750 میل دا فرق آ، اوہ جا کے رشتہ کر آؤندا۔ برات گئی آ، پہلی واری کڑی منڈیاں نے آپس چ دیکھیا، نہ فون تے گل، نہ کوئی انڈرسٹینڈنگ، جو وی اوہدی قسمت، جو وی آ اوہدی قسمت۔ اگوں کوئی شرابی نکل آیا، کوئی عیبی نکل آیا، کوئی نکھٹو نکل آیا، کوئی کم نہیں کردا، اوہ اوہدی قسمت، اوہنے ساری زندگی اوہدی خدمت کرنی۔ ہاں جی۔ بس۔ یہ اچھا نہیں ہے۔ ذلالتاں دے وچ آ میریاں کئی ماواں وچاریاں جیہڑیاں اج توں 40-40، 50-50 سال ویاہیاں پہلے، اللہ دی قسم ہے، 60-60، 70-70 سال کمپرومائز دی زندگی گزاری، کم ہی نہیں کردا۔ فیر پتہ نہیں کرنا، ایڈی دور کون پتہ کرن جاوے 700 میل تے۔ تاں ایہنے کرتا، چلو ٹھیک آ۔ اوہ کڑی وی وچاریاں، ماواں ساڈیاں وی، اوہ وی چپ کر کے شرم و حیا آلیاں سی۔ اج کل کتھے بھائی، نہیں چکر ہیگا۔ اتوں پگ رکھ دیندے سی کہ ایہہ ساڈی عزت وا۔ اوہ نہیں، بس ایداں ہی کہندے سی، "میں منگ آیا بھائی، کوئی نہ بولے۔" لے۔ کوئی وی نہیں۔ میں اک گل دساں استاد جی، تسیں میرے کول ناں نہیں ہوئی، لے۔ اوہنے میرے کول رشتہ منگیا، میرے کول ناں نہیں ہوئی، میں کڑیے زبان دے آیا، میں زبان دے آیا، ہن میری زبان تسیں رکھنی اے۔ لو۔ اچھا، زبان اوہنے رکھانی آ، زبان اوہ کسے ہور نوں دے کے آیا۔ اگوں زبان دا مان کڑی دے ماں پیو نے رکھنا وا۔ اوہ کڑی نوں کاہدی ذلالت آ 70 سال؟ اوہدا کی قصور آ؟ اوہ جیہڑا زبان دے کے آیا، اوہنے ٹھیک ویاہ توں یا 6 مہینے پہلے یا بعد چ مر جانا، بلکہ ایہو جیہے پہلے ہی مر جاندے آ۔ 5 لاکھ کے لیے۔ تے جیہڑا ماں پیو آ، اوہناں نے کہیا، "دھیے کوئی نہیں۔" اگوں بچہ ہو گیا، "دھیے بچے ول ویکھ بس، تہاڈی تے لنگھ گئی، بس اپنے ایہدے پتر دے۔" اوہ کیوں؟ پتر ہالے جوان آ، اوہ 26-27 سال اس کڑی دی عمر آ، پہلا بچہ ہویا اوہدی، اگلے 40 سال اوہنوں کہی نا، "بچے ول ویکھ کے کڈھ دے بس۔" اوہ وچاری سارے ظلم و ستم اوہ بچے نوں ویکھ ویکھ کے کڈھی جاندی اے۔ اوہدا اجر وی تے رب نے اوہنوں دتا نا، اوہدا۔ اوئے یار، دھکے دے نال بیماری پا کے، دھکے نال کم خراب کر کے مڑ کے اجر لین تر پیندے تسیں۔ اپنائیت چھڈ دئیے، چھڈ دئیے اپنائیت، اپنا پن چھڈ دئیے۔ میری گل سنو، میری گل سنو استاد جی، جینوئن گل ایہہ وا، اج کل ٹرینڈ چل گیا وا کہ رشتے داری باہر وی کیتی جاندی، یعنی رشتے تے اپنی برادری توں باہر تے ہے ہی آ، ہن برادریاں توں وی باہر توں، یعنی باہر کیتی جاندی۔ لیکن گل ایہہ وا، اپنائیت دے وچ بھاویں اک رشتہ کرو، دھی دا، پتر دا، اپنیاں نوں بھلو نہ، اپنیاں نوں چھڈو نہ، اوہ لازمی کرو، کیونکہ اپنا خون کتے نہ کتے جا کے تہانوں ملدا رہوے۔ نہیں تے اج جو دور گانہہ ہون ڈیا، مصر دی روایت، عرب دی روایت، ایہہ ساریاں روایتاں جیہڑیاں ایتھے پاکستان چ آ جانیاں۔ اوہ لوک جیہڑے نیں نا، اوہ کسے نوں ویکھدے نہیں بھئی رشتے داری، کسے نوں اوہ مل لیاؤندے، اوہ ویاہ کر لیندے تے جناب۔ میں ایہہ گل کدوں کہی اے بھئی اپنیاں چ تے اوپراں چ؟ میں تے کہہ رہیا جتھے جوڑ نہیں بندا اوتھے بنا تا، بھاویں اپنے تے بھاویں غیر، بھاویں ماسی دی، بھاویں چاچے دی، بھاویں پھوپھی دی، جوڑ نہیں بندا، ہان جوڑ نہیں بنے۔ اوتھے مینٹلی، میں اج کل دیکھ نا، لڑکی لڑکا، بڑیاں منگنیاں پہلے ہی ٹٹ جاندیاں۔ میرا اک دوست آ، اوہنے 6 مہینے گل کیتی کڑی نال، 6 مہینے بعد اوہنے کہیا، "ماں جی، ایہہ میرا حساب کتاب ہی نہیں ہیگا۔" ویاہ توں پہلے ہی اوہناں نے منگنی توڑ تی۔ اوہنے کہیا جی میں ایہنوں گل کوئی اوہ سمجھدی نہیں۔ اوہ بریک آدمی اے ذرا، کریکٹر جیہڑا، اوہ اگوں موٹا دماغ آ۔ اوہنے کہیا میں تے پاگل ہو جاواں گا، میرا لیول ہی نہیں ہیگا، میری سوچ ہی نہیں رلدی۔ اوہناں نے 6 مہینے حساب لایا، 6 مہینے بعد اوہناں نے اچھے احسن طریقے نال اوہناں نے کہیا جی وائنڈ اپ۔ صحیح۔ ہن اوہ کتے ہور اوہنے منگنی کر لئی، اوہ کہندا کہ میں ایتھے بالکل ٹھیک آں۔ بالکل صحیح۔ گل میری سمجھدی آ، میں جو ٹھیک آ جی۔ ایہہ آپشن اودوں نہیں سی ہیگے۔ انڈرسٹینڈنگ والے۔ ہاں جی۔ بالکل صحیح۔ دماغ خراب کیتا تسیں۔ ایہہ ہن ایہدی بچی ایہدے نال ویاہی جاندی اے، اک مثال آ، اوہ پڑھی لکھی ٹینس دی پلیئر آ، ٹھیک آ، اوہ مائیکل ٹینس آ تے اوہ اوہدا حساب ویکھ۔ میں وی جتیا ٹورنامنٹ، اک دو جتیا میں وی۔ سنوکر دے؟ سنوکر دے۔ ہاں، تے اوہناں دا کی، اوہنے دھکے نا، ہن اوہ وڈے والی گل جیہڑی ابے نے کیتی، توں اوہ نبھاؤن تریا۔ ہان جوڑ بنن نہیں دیا۔ اوہ بھاویں جھوٹے ہی امیر ہوئے نیں، معذرت نال، بھاویں جھوٹے ہی امیر ہوئے نیں، لیکن اوہ ایس ٹائم اوہناں کول پیسہ وا۔ توں کی سمجھدا بھئی اوہ ویاہ وی دوے تے اوہ تیری کڑی نوں جین دین گے؟ منٹ منٹ تے اوہناں نے طعنے مارنے تیری کڑی نوں۔ تے جے میری دھی کسے غیر ول، کسے ماڑے ول، کسے ہور گندے بندے ول چل جے، ایہدی بھتری ہو کے اوہنوں کوئی بھار نہیں۔ کیوں؟ اوہدی غیرت مر گئی، اوہدی غیرت دے اُتے نوٹ آ گئے نیں۔ اوہ نوٹاں دے وزن چ دب کے تھلے اوہدی غیرت مر گئی اے۔ اوہدا ضمیر نوٹاں دے وزن نال ساہ گھٹ کے مر گیا۔ یعنی میں کسے بے غیرتاں نوں دھی دے دیاں، ایہدی غیرت مری پئی آ، ہے نا؟ ایہدا مطلب ایہہ جس سے مرضی کرو، 50 کل نوں جے اللہ نہ کرے ایہہ غریب ہو جاندا وا۔ ایہی تے میں کہیا، اوہنوں ہن نہیں سمجھ آؤندی، اوہ جدوں ہوئے گا اوہنوں آپے پتہ لگ جاؤگا۔ کیوں ہو جاندا؟ میں محنت کر رہیا۔ نالے توں کاہتوں کسے ہور نوں کڑی دینی؟ یار، عیبی کبابی شرابی وی ہووے، کم نہ کردا ہووے، منہ متھے تے لگدا ہووے نا، اودھر تے ویکھ۔ یار، کیا ہو گیا آپ کو؟ میری پرسنالٹی کے بارے میں نا آپ ایسی باتیں کریں۔ حقے دی چلم ورگا منہ آ، توں چپ کر کے بہہ جا بس۔ شٹ اپ، چاچا۔ لیکن ایک اور بات ہے کہ لوگ زیادہ تر برادری بیس پہ کرتے ہیں۔ میں یہ چاہتا ہوں کہ جہاں پہ اچھا لڑکا ملے، رشتہ اچھا ملے، تو وہاں پہ کر دو۔ اکثر لوگ برادری کا ہی ویٹ کرتے رہتے ہیں کہ یار، ہماری برادری نہیں ہے، ہم نے نہیں کرنا۔ او برادریاں چ ہی کرنے چاہیدے آ۔ نہیں یار۔ او باہر میری گل سن، نسلاں اصلاں جیہڑیاں نیں نا، ایہہ ویکھیاں جاندیاں۔ ساڈے وڈکے پتہ کی کردے ہوندے سی؟ اوہ اک دور سی۔ اج دے دور چ مشہور نا رائیں جی، فلانا جی، رائیں دا پت جی 1 روپیہ نہیں چھڈدا، شیخ جی کنجوس ہوندے آ، جٹ جی، جٹ آ تے مت نہیں، ایہہ ساریاں گلاں سنیاں۔ ہاں جی۔ اج نہیں ہیگیاں۔ اج لوکاں نوں اویئرنیس آ گئی آ۔ اج لوکاں نے توڑ تیاں رسماں جیہڑیاں خاندانی، اوہ لائی لگ ٹائپ بچے جمدے سی۔ ہن بچے باہر آ کے خود مختار ہو گئے نیں، اگلے آپ سب کجھ دیکھدے نیں۔ ہن اوہ چکر نہیں ہیگا، بہت کجھ چینج ہو گیا بھائی نا۔ ہن میں شیخ ہاں، ساری دنیا کہندی اے کنجوس، کنجوس، کنجوس۔ دسو مینوں کتھے میں کنجوسی کردا پیسے چ؟ دسو۔ لے۔ ہاں۔ کردے او تسیں، شیمپو دی بوتل نہیں اج تک دتی کسے نوں۔ اوہ میرا بزنس آ، اوہ بزنس آ۔ بزنس دے وچ اگر میں ایداں کراں تے میں تے چلو مینوں آہ 200 روپیہ دیو، ہنے من جانے۔ کس چیز دا؟ کوئی وجہ دس نا۔ 200 روپیہ، میں باہروں کوئی شے کھانی اے۔ ہاں کھا، توں باہروں کھا جو مرضی۔ برگر کھانا، 200۔ ہاں تے کھا۔ 200 روپیہ۔ میں وی کھانا، میں وی۔ ہاں تے توں وی کھا، کھاؤ۔ 200 روپیہ۔ کاہدا 200 روپیہ؟ برگر کھانا۔ جدوں تیرے کول نہیں جو ہیگے، تے تیرے کول کنے آ؟ 80 روپیے ہونے۔ 80 روپے، 80 روپے دا آنڈا ای شامی والا مل جاندا، توں اوہ کھا۔ جدوں توں کوئی ایسی پرابلم چ ہوویں جتھے تینوں لگے کہ یار ایتھے مینوں پرابلم آ، اوتھے میں نہ تیرے کم آواں، توں گل کر۔ ہن توں برگر نہ وی کھاویں، توں مر تے نہیں جانا۔ اک مثال آ، گھر جا کے روٹی کھا لئیں۔ پیسے ضائع کیوں کرنے؟ ہن ضائع کرن نوں اگر تسی کہو کنجوسی، ایہہ تے فیر ایہہ تے غلط گل اے۔ تیرا ایکسیڈنٹ ہووے، لت ٹٹے، فیر بھاویں پیسے لان۔ یار، گل کدھر ہاں، ایہہ گل، ایہہ گل۔ توں کسے ریڑھی چ وج، پتہ لگے بئی چھیاں چوں پنج پسلیاں ٹھیک نیں، اک تڑک گئی، میں نہ آپریشن کراواں، گل کرے۔ اللہ تعالیٰ معاف کرے، آ بھراوا توں۔ برگر آنڈے ٹکی والا۔ سخی سہی، سخی، سخی۔ گل کدھر؟ آنڈے شامی والا برگر کھاویں، وچوں کرلی نکل آوے، ادھی توں کھا جاویں، تیرا معدہ واش کراؤنا پے جائے۔ چلو، لو جی۔ خزانہ۔ Love you.